تے رولا مکا۔ اے لو، ہن رج کے کھا لویا۔ سمجھ آئی؟ تھکا چھوڑیا نے میں تاں۔ تے کسے نوں رکھ لو سرکار۔ تے آپ میں ودھی ہوئی نہیں، میرے ہتھ پیر کوئی نہیں، باہیاں کوئی نہیں، کہ میں نہیں کم کر سکدی؟ تے کم تاں توں کردی پئی۔ ڈھوراں نال تاں اک کرے نا بلیندا۔ او ڈھور میرے ہن، میں اسی حاضر آئیں۔ جیویں دل لئی ساڈے نال بول لا۔ او بے زبان، انہاں شکایت وی کوئی نہیں کرنی۔ توں ڈھور ہے؟ میں ڈھور تاں کوئی نہیں میں۔ ہاں۔ ڈھور تاں توں ہے جیہڑی میری گل نوں سمجھدی۔ ہلا میں ڈھور ہاں۔ تے مڑ توں ڈھور نال گل کیوں کرینا ہے؟ کیونکہ ڈھوراں نوں تے پتہ ہی کوئی نہیں ہوندا گل کی ہوندی پئی تے کی نہیں ہوندی پئی، انہاں نوں تے سمجھ ہی نہیں آندی۔ اچھا، اے دس، کوئی پٹھے ہور پئے نہیں؟ کیوں؟ میں تے کہتا ہوں۔ نہ، میں گھت لے ہن سارے، میں کم مکا لیا ہویا۔ پانی پیوا کے پٹھے وی گھت چھوڑے ہوئے آ۔ سانوں ہی آکھ سٹیا کر کم۔ کم؟ ہاں۔ تیرے رنگیاں نوں۔ ٹھیک ہے۔ شکل پہلے بنا کے آ۔ کم ہی آکھنی ہن پٹھے۔ تے کم جیہڑے میں آپ کر لینی آں تے میں لوکاں نوں آکھن دی ضرورت ہی کوئی نہیں۔ میں لوک نہیں۔ تیرے نال دے تے چھور کو نہیں ودے۔ انہاں نوں میں کدی نہیں آکھیا، صرف تینوں میں کم آکھاں۔ میں وی کسے نوں کدی نوں آکھیا بھئی مینوں کم ہووے تاں دسیا ہے، میں وی تینوں ہی آہنا، ہور تے توں نہ میں نہ، جے میں تے نہ دتی ہے، میں تیرے نال کوئی کم ہی کوئی نہیں، اپنا کم آپ کر لینی آں، مینوں کوئی ضرورت ہی نہیں تینوں کم آکھن دی۔ تے اینا نکلدا ہو۔ جیہڑا دکھ ونڈے نا، جیہڑا تہاڈا بھار چاوے، او بندے چنگے ہوندے نے، او ماڑے نوں ہوندے۔ کسے دے بھار چاونے نا سوکھی گل نہیں ہوندی۔ سمجھ آئی؟ جے بھار چوی جاوے نا تے مڑ بھار چاون والے ہیں۔ اسی وی چاون نوں تیار۔ کیوں، جیہڑا میرا بھار چائی کھلا ہے، اونوں میں سٹ چھڈاں؟ بھار اس چایا ہوندا نا، ہاں، تے پٹھے توں نہ لے کے آویں۔ مڑ اونوں اپنے وی تے جدوں اساں بھار چاونا ہے نا، اس لے اپنے کم کوئی نہیں، تیرے کم نوں ہی اپنا کم سمجھنا۔ اے بھار جیہڑا ہے نا، ایڈا رولا ہی کوئی نہیں۔ اے کم تے میرے کن تے ہے نا، اک رولا ہی کوئی نہیں، تے میں اپنے آپ نوں دھیان نہیں لائی ودی، میرا ٹائم نہیں گزردا۔ میں نہیں، چلو ماں دی وی کر لی، گھر دی وی کر لی، اپنے ہتھ دی کمائی وی کر لی، فائدہ نہیں۔ توں کوئی کم چ ذمہ لا، جے فرض سمجھ کے ادا نہ کراں تے تاں گل کریں۔ تیرے کم ذمہ لاواں؟ ہاں۔ میرا اج کتیاں توں ڈر بڑا لگدا۔ بس کدی او ہٹا سٹیا کرن میرے راہ چ۔ بس میں رولا ہی کوئی۔ او تینوں ویکھن آوندے نا، بھونکدے تاں اس توں ہین بھئی اپنی دسدے نے بھئی اسی وی تیرے راہ تے کھڑنے آں۔ اچھا۔ ہاں۔ مگروں میرے لہہ جا، میرا دماغ نہ خراب کر۔ توں اے لین توں لاہندا جاندا تے نہیں، میں تیرے نال کوئی غلط گل کیتی؟ جیسا میں غلط گل نہیں کیتی۔ میرا جلے مطلب نہیں تیرے نال گل کرن، توں کیوں ایویں گلاں کیتی؟ اچھا، کیہڑی، اے نا، میں تیرے گل کیتی، کیہڑی گل تینوں بھیڑی لگی؟ کوئی گل نہیں، کوئی گل نہیں تیری بھیڑی لگی، توں نکلدا ہو۔ اے نہ کہ میں تینوں دھکا دے کے کڈھاں۔ مار لے۔ مار لے دھکا۔ ہن میں وگ جانی، توں کھلا رہ۔ میں تے رولا کوئی نہیں، کیونکہ میں تے ہل سکدی، میں تے کسے دی پابند کوئی نہیں نا۔ ڈرایا ای۔ میں دھکے دا ناں لیساں تے بھج ویسیں۔ ہیں؟ توں ہن میرا دماغ کیوں چٹی کھلا؟ تینوں کی چاہیدا کی ہے؟ آ ویکھنا، جھٹ کھلو کے تے ویکھ لیا۔ کوئی کم ہووی تے میں حاضر ہاں۔ مگروں لہہ جا، تیرے رنگیاں نوں کم نہ آکھساں، کسے ہور نوں آکھ لیساں۔ پیسے دے کے کم کرا لیساں، پر تیرے رنگیاں نوں نہ آکھ۔ توں او پیسے میں چ دیویں، میں تھوڑے لے لیساں۔ او وال کیوں سٹ سٹاں، کسے غریب نوں چا دیساں۔ تینوں لگدا میں نہیں۔ کیہڑا امیر ہاں یار۔ تینوں مڑ وی لگدا نہیں، میں تاں صدقہ دینا ہوندا ہے۔ ہن جا اگاں۔ رت مویا نہ ہووے۔ کہیں لگیا جویں پچھوں سدیا ای۔ بے دانتا۔ اللہ بنایا توں ساڑ۔ جلدی جلدی جاواں۔ رک جا۔ اک تاں میں پتہ نہیں، آ دن کالی بلی راہ کٹ جاوے نا تے اگلا کم ہی وگڑ جاندا بندے دا۔ تے کالی بلی دسدی آ۔ توں مینوں اراں، اک منٹ ایتھے اراں، اک گل دس مینوں۔ اے توں کی جوڑ ویکھیا ہوندا کہ جس دیہاڑے میں جیہڑا سوٹ پاونا، توں وی اسے رنگ دا سوٹ پاونا ہوندا ہے؟ نہیں۔ ہور؟ جوڑ کے نہیں، میرے دل نوں ہی پتہ لگ جاندا بھئی اج علی خان اے سوٹ پانا، میں وی اوندے نال دا پانا۔ ہلا ہن کدے بنی جانی تے اگوں راہ دے اُتے کیویں آ گئی توں؟ سیدھے سے کدے بنی جانی آں۔ ہاں۔ او جیہڑا سامنے گھر ہے نا، جتنا دی صبح صبح میں اونوں نہ ویکھاں نا، مینوں گزارا نہیں میرا ہوندا۔ ابے آیا، اکھ لور، بے شرما۔ او میں آندا گھر ہے تے میں ہال بنی جانی، مڑ سدھا آکھ۔ تے سدھا ہی آندی پئی آں، بھئی تیاں نوں ویکھن جاندی پئی آں، تاں میرے دن دی میری ماں میرے کول پچھدی پئی ہے، بھئی آ اس دے سبھا دے بڑے اج کل لنڈے چکر لگدے کھلوتن، خیر تاں ہے؟ کجھ کھلو رہو اس کم توں، تینوں میں اگے وی سمجھا چکا کہ کجھ اس کم توں کھلو رہو۔ کھلو رہواں، کیویں کھلو رہواں؟ جے میرا دل نہ کھلووے تاں میں کی کراں؟ تے توں اپنی ماں دا چھڈیا بھئی او میرے مگر ہے۔ جویں تیرا دل نہیں نا تینوں اجازت دیندا، انج یار میرا دل وی مینوں اجازت نہیں دیندا کہ میں سمرو نوں چھڈاں۔ سمرو وچ ایڈا کی خاص ہے؟ توں مینوں ایہہ دس، تیرے دل دے وچ ہوئی اے چاہ تے توں بھنی ہوئی اے نا دھمی نال۔ انج یار میرے دل وچ وی کھت کھت ہوئی تے میں وی بھنا ہویا اسے دی جھلک ویکھن واسطے۔ علی، میری گل سن، اوندے وچ کی، سارا دینہہ او اک ڈھوراں نوں پٹھے گھت کے ایں کر کے، ایڈی تے سوہنی۔ پہلے تاں میری ماں کیتی اے اس نال، ٹھیک اے نا؟ پہلے میرا اوہدے نال جوڑ پیار کوئی نہیں، ہن میرا اپنا اس نال اتنا جوڑ پیار ہو گیا کہ میں آپ اس نوں نہ ویکھاں نا تے میرا گزارا نہیں ہوندا۔ اس گل سبھو اپنے آپ نوں سمجھا لے، میں تینوں پہلے آہدا پیاں۔ علی، میری گل سن لے، میں تینوں پیار کیتا تے سچے دلوں کیتا، ٹھیک اے نا؟ تے اوندے وچ ہے کی؟ چھڈ دے اونوں۔ نہیں چھڈ سکدا۔ کیوں نہیں چھڈ سکدا؟ جیویں توں مینوں چھڈ سکدی۔ کی پیا آہنی ایں اس دیہاڑے، میں تاں بھائی کی شروع کیتے ہن، روزے میں رکھنے ہن تے ایہہ کرنا تے کی پیا آہدی ایں؟ علی، کدی تیرے واسطے سمرو نماز پڑھی؟ تے میں کدی وی نہ نماز پڑھی، کدی وی روزہ نہ ہی رکھیا۔ تیرے واسطے میں پنج ٹائم دی نماز وی پڑھدی ہاں، روز اللہ کول دعا منگدی ہاں کہ اکڑ میاں، اکڑ میاں، اللہ کول دعا منگ اپنے واسطے، توں میرے واسطے نمازاں پڑھن لگی ہوئی ایں۔ تیرے کن منگاں یا اپنے کن منگاں، گل اکا ہی اے، پر میں اللہ کول ہی اوہی دعا منگنی کہ اللہ کرے اس چڑیل نوں توں چھڈ جاویں تے میرے نال شادی کر لویں۔ اچھا، اس دا کی قصور اے بھائی؟ اللہ دی عبادت وی تسی کرنی تے لالچ نوں کرنی۔ واہ بھائی واہ، کیا بات اے۔ اوئے اپنی واسطے کر، مینوں ایہہ دس، میں کسے ہور نوں پسند کردا؟ توں اپنے ذہن وچ سوچ کے ویکھ، جدوں توں میرے علاوہ کسے ہور دے بارے نہ سوچ سکدی، انج یار میں وی اس دے علاوہ کسے ہور دے بارے نہیں سوچ جے او تینوں چھڈ دیوے تے مڑ؟ او چھڈ دیوے تے مڑ کی؟ مڑ وی تے اگر شادی کرنی نا تے اس او چھڈ وی نہیں سکدی، او ایہہ جے انہاں عورتاں چ او ہے ہی نہیں، ٹھیک اے نا؟ توں پتہ نہیں کی سمجھی ودی ایں۔ اج توں میری قدر نوں نہ کردا، ویکھ کہ کل نوں تینوں میری بڑی قدر ہوسی، جیسے تینوں او چھڈنا اے نا، توں آپے میرے مگر آونا۔ آ وچ کنجا شریک کھلو رہوے نا تے مڑ اس کوئی نہ میں چھڈنا۔ توں وچ آ جیہڑے کام تے لگی، ہن نمازاں تے شروع اے، کل نوں توں تعویذ دھاگیاں تے شروع ہو جاونا بھئی انہاں دا کیویں ترٹے تے مڑ میں اپنا ٹانکا وچ فٹ کراں میں۔ تروٹی میں ایڈی وی بھیڑی کوئی نہیں بھئی تعویذاں نال جا کے ہن تیرا رشتہ تروڑاں۔ چل۔ تینوں پیار کردی آں، اوندا مطلب ایہہ نہیں بھئی میں تینوں ذلیل کریساں۔ ہلا ہن پراں ہن میں جاون دے، جیہڑی توں کرنی اے کر لئی، ہن میں ویکھ نہ لئی، ہن اگاں گھر جاون دی لوڑ کائی نہیں۔ ہن کی گھر جا کے بھانڈے دھونے نیں ساڈے؟ دھو وی چھڈاں تے کیہڑا رولا، میرا سوہرے۔ او اگے میری ماں مینوں آہدی پئی اے، جنے آمدی اے، مٹھے مٹھے پیر رکھ کے بلی یار گھر وڑدی اے، کوئی نہ کوئی کام پیا ہووے تاں ہولی جے آپے جڑ ویندی کام کرن۔ مہربانی کر، کیوں مینوں مراؤں ایں؟ نہیں مریندی، ہلا تینوں دسینی آں سمرو کدے ودی، دساں؟ کدے؟ نہر تے ڈھور لے کے ودی۔ اے بھلا ہووی، چلو مینوں اوہدے گھر دا چکر نہ ہووے، نہر تے جا کے۔ چل، جا۔ ایڈو۔ سر لے جا۔ نمونہ جیہا۔ کدی تے علی خان توں میرا ہوسیں ہی سہی۔ ہن میری ماں، توں میرے مگر کی لین آئی ایں؟ میں تیرے مگر اس توں آئی ہاں بھئی، اگے پٹھے وی کیتے نہیں، کترے نہیں۔ میں کہیا ہن تھک پئی ہوسیں، توں جھٹ آرام کر تے میں پانی پیوینی آں ڈھوراں۔ میں پانی پیوا لیساں، سارا کم کر لیساں۔ تے گھر جا کے مڑ ایہہ نہ ہووے کہ توں چولہے تے جا کے بہہ رہویں تے میں کہاں میں اوہدے آن تک ہانڈی پکا لاں، او وی میں آ کے پکا ہن پٹھے وی توں کرینی ایں، ڈھوراں دی ساری کرینی ایں، باہر دا وی سارا توں سامبھنے، نہیں تے گھر دا تاں مینوں کرن دتا کر کوئی نہیں۔ میں اجے ٹھیک ہاں، کوئی نہیں، ایڈی بیمار کوئی۔ میری ماں، توں صرف میرا ول ہس کے ویکھ چھڈیا کر تے میرے کن دعا کیتی کر تے میں بالکل ٹھیک ہاں۔ تیریاں دعاواں نال ہونیاں چاہیدیاں۔ ماواں تاں ہمیشہ دعاواں دیندیاں ہی آندیاں۔ ہن ویلے توں ٹردی ودی ایں نا، تے مینوں چنگا لگدا ودا، میرے دل نوں سکون آیا ودا۔ اور اٹھا کاکا لے آیا کھول کے، میرے دل نوں سکون اے۔ توں میری دھی نہ، توں میرا پتر ایں، توں پتر بن کے وکھایا۔ پتر ای آں تیرا، تے ٹینشن نہ لے۔ فکر کوئی کسے قسم دی کوئی فکر نہیں، مینوں پتہ اے بھئی ایہہ میری دھی نہیں، میرا پتر ودا۔ میں اماں پیوا، چل، پانی پی اگاں، بس پی لے پانی دو گھٹ۔ مڑ توں جھٹ پٹ تے مڑ پیاس لگ جانی۔ ویکھ لے، ساریاں نوں میں اپنے گلاں تے لائی ودی آں۔ اور آ کاکا، او چھوڑ میرے۔ ہن اس پی لئی اے، چنگا اینوں دے نہ بہانے آوے۔ تے دوئی کو ہکو رہ گئی، مینوں پیوا کے نا، میں ہنی آمدی پئی آں گھر والا۔ ہن میں وگ جاواں؟ توں ہن اتھے کھلی رہسیں دھپ تے؟ میں تینوں ویہدی رہساں۔ تے میں گھر آ جانا تے گھر توں وی بہہ کے ویہدی رہویں۔ میں پانی پیوا کے نا، پٹھے جیہڑے توڑی اچ، او میں انہاں نوں گھت کے، میں ویکھ کے میں ہنے آمدی پئی آں گھر۔ ہلا چلو۔ تے گھر منجی تے میں بیٹھی نظر آویں۔ او میرے اللہ، تینوں تاں کوئی بہوں وہم اے، بہوں وہم اے۔ کیہڑی شے دا مینوں وہم اے؟ تینوں وہم اے، متاں ویندی ہووے، سالن پکیندی ہووے، روٹی پکیندی۔ میں آہنی چلو کوئی تھوڑی بالی ساہی بڑی، میں منجی تے بندہ بیٹھا رہندا ہی بندہ بیمار ہووے تے کوئی رل کے۔ ماں، ہن ویلا دوائیاں تینوں کتنا فرق پے گیا اے۔ توں انہاں دوائیاں شوائیاں توں بچ، توں ہن سکون آ گیا، مڑ بے شک کم کردی رہویں ہلا۔ ہن دوائیاں جو کھاندی توں جو کوئی نہیں مننا، مینوں پتہ اے تیرا۔ ہلا چلو، پیوا کے بات آ، میں تاں وینی۔ توں بچے نوں تے کھول کے لے کے آ، ٹھو لے کے آ۔ وے بھائی، اور آ گل سنیں۔ وے باجی، میری گل سنیں۔ کیندے نال لگی ہوئی ایں اودے؟ میں اس نال لگی ہوئی آں۔ اور اوروں آ کھلو، دھپ تے انج کالی ہوندی ایں کداں۔ توں نہ کالی لویں، توں چٹی ڈھونڈ لویں۔ اک تاں توں ایہو جہی گل۔ جو چٹا ہے تے میں آکھے کالی ہوندی پئی ہاں۔ خیر، ہک چٹا تے کالا صحیح، الٹا بالاں دا جوڑ صحیح بنسی۔ ہلا، جوڑ صحیح بنسی۔ شکر ہے اج تاں نہر تے جل گئی۔ اور بھلا تھوڑا۔ آ جاؤ، آ جاؤ۔ اور اٹھا لے کے آ۔ این کی آکھوں؟ اچھا، واہ جی واہ، سیب شیب لئی ودے۔ سیب کھاونے؟ ہاں، سیب کھاونے۔ یار، اتھے میں نا 20 دے بڑے ہن۔ ایتھے اور آ، ایتھے اگا لے کے آ۔ 20 دے بڑے ہن۔ یار، آ کٹے تو 20۔ توں پیسے دے ہی نا۔ توں سیب میرا بھرا کٹے نا۔ آپے میں دے لیساں پیسے، پیسے پیا پچھدے کہ 20 دے بڑے نہیں۔ تیرا دماغ خراب ہے، تیتھے نہیں خرچہ کرنا تے ہور کس تے کرنا؟ ویسے مذاق کردا پیا، توں مذاق ہی نہ سن۔ اے آ چھور کون ہے؟ اے تھیندا ہے، میں کہ میں پانی چا ڈھوراں نوں پیوا تے او پانی پیویندا ودا ہے۔ ہلا۔ بھلا بس۔ میں بھلا ناپ کے رکھاں یا چھڈ دیواں؟ توں چھڈ دے۔ ہلا۔ چلو جی، سیب ہی کھا لینے۔ ہور دس۔ ہلا، اے مینوں دس بھئی خالہ دی طبیعت دی سنا، ٹھیک ہے؟ امی ہن اللہ دا شکر ہے، امی بہت بہتر ہو گئی ہے۔ ہن تے او ٹھیک ہوئی، ہن ہی نکلی، ہن گھر تے ہی گئی ہے۔ میرے مگر آ گئی، پتہ کرن کر، میں ڈھوراں پانی شانی پیویندی ودی آں۔ میں کہیا میں گھر آندی پئی ہاں، توں ٹور اگاں۔ میں تاں روٹی گھروں کھادی تے میری روٹی نہیں پئی ہضم ہوندی۔ میں آکھیا جاواں سمرن تائیں جاساں تاں میری روٹی ہضم ہونی۔ ہن ڈکار تے کونوں آیا؟ ڈکار آ جاندا، ہن اتھے تیرے منہ تے تھوڑی ڈکار مارنا۔ ہاں، سمجھ آوے تے ڈکار تے بندے نوں آندا ہی ہے۔ مسالہ تیز رکھی، مسالہ تیز۔ سیب کھا، تینوں ڈکار آ جاسی۔ مسالہ تیز رکھی۔ سیب کھادیا ڈکار آیا، میں ویکھیا ڈکار۔ توں مینوں دس، کچھ کھادی پیتی ہے؟ توں ایویں کم تے لگی ہوئی۔ تیری عادت ہے دمی نال، توں روٹی یاد کائی نہیں ہوندی۔ ہن جا کے پکانی ہے۔ کوئی عقل ہے گل، حال اپنے آپ۔ سیب لے لو۔ آ جناب، اے نپو۔ اے آ 20 روپے جناب۔ بسم اللہ جی۔ بسم اللہ تہاڈی۔ اے بسم اللہ ساتھ ہوئی۔ تے دعا دیوے آئے۔ توں دعا دے بھئی ساڈا ٹھاؤ کیویں رشتہ ہو جاوے، اے دعا دے۔ میں تاں دینہہ راتی منگدا دعا، تہاڈا کدے ہووے۔ دینہہ راتی کس واسطے؟ میں نا وی تہاڈا چھیتی۔ اسی کوئی باہروں آئے ہوئے ہاں تے اتھے پے نا جنے دینہہ راتی ساڈی واسطے دعا منگنا ہے۔ نہیں، نہیں، چنگی گل ہے جے تہاڈا ہو جائے، سانوں کوئی دکھ تاں نہیں نا جی۔ مہربانی جناب۔ آڑ گواڑ دا تاں ایہو ہی ہوندا نا۔ ٹھیک ہو گیا میرا بھرا، اللہ پاک بھلا کرے۔ اللہ۔ اے ساریاں گلاں تاں ہوندیاں رہسن۔ ہن مینوں اے دس بھئی، میں تیرے نال بڑی ضروری گل کرنی ہے۔ خیر دی ہووے شالا۔ راتی تینوں پتہ چاچا آیا۔ او پیا آہدا میری ماں نوں۔ پیا آہدا کی سوچی ودی چھوہر دا، پر ٹائم نال جو ناویں لائی ہوئی تے پر ٹائم نال اس نوں گھر لایا، پر نہ چھوہر نوں ہن وڈا سارا ہو گیا۔ تے کوئی ساڈا جیہڑا بھرا دا ناواں کوئی ہووے، او تینوں پتہ جویں پٹدا ہے، گلاں شلاں کردا ہے، اس واسطے۔ تے اے مینوں دس بھئی ہن کی سوچی ودی تیری ماں یا توں کی سوچی ودی؟ رولا ہی کوئی نہیں، تے میں آکھیا میرے ولوں آئے، میری ماں ولوں وی آئے، میری شرط او ہوئی ہے۔ سمرن، اے زیادتی ہے ویسے، میں تینوں گل دساں۔ توں اپنی ماں دی فکر کردی ہیں، تے اے مینوں دس بھئی میں اپنی ماں دی فکر نہ کراں؟ تینوں جتنی پیڑ ہوندی نا اپنی ماں دی، اتنی مینوں پیڑ ہوندی ہے۔ میری ماں مر گئی نا، مڑ اس دنیا تے کوئی یار، اے مینوں دس بھائی، اے کدی کدی کوئی ہوندا ہے کہ کوئی گھر جوائی بن کے رہوے۔ ہیں، تے توں مینوں آہدی ہوئی بھئی یا تاں میرے گھر دے کوئی ہور میں اتھے بھرا ہوندا یا میرا پیو زندہ ہوندا تاں موڑی میں ماں نال لڑ چھڈ دیواں۔ میری ماں اکلی ہن میں کیویں موڑ علی، میرے نال وی، میری وی او مشکل ہے، میری وی او ضد ہے۔ اگر میرے نال شادی کرنی، میرے نال میرے گھر رہسی جے تک میری ماں میرے نال ودی ہے۔ تے مڑ اے میری گل سن نا، مڑ ایں توں ماں نوں ہی توں نال لئی آ میرے۔ میری ماں نہیں نا گھر چھڈدی۔ تے مڑ ایہا تے گل ہے، میری ماں کیویں گھر چھڈے؟ ہالا۔ جیہڑی گل میں کیتی ہے نا کہ اپنی ماں نوں لے کے اور لے کے آ جا، توں اپنی ماں نوں ایتھے میرے ماں کول لے کے آ جا۔ اوئے، ایہو تاں رولا کدی اے سنیا ہی بھئی پتر جیہڑا جوائی گھر، ہن میں جو ہک مثال طور تے تہاڈا جوائی، تیری ماں دا جوائی بناں، تیرا گھر والا بناں، نال میں اپنی ماں نوں ہی چا کے تہاڈے لے کے آ جاں، بندے کی آکھسن؟ سانوں گلاں کوئی نہ کریسن، شریک مہنے کوئی نہ مارسن؟ ہالا، شریک مہنے مریسن، میں ایسے ماں اپنی ماں دی نا دھی نہیں، پوتر آں۔ سمجھ آئی؟ جیہڑا وی میرے نال پرنی سی، گھر آسی۔ اے سمجھ میں پرنا کے جویں تیری ماں تے توں گھر نہیں نہ چھڈ سکدے، انج یار میری ماں واسطے مسئلہ ہے، سانوں وی برادری طعنے مارنے، مہنے مارنے۔ ٹھیک ہے علی، تے توں جا، توں کدے ہور دے کر لے۔ اے زیادتی ہے ویسے، توں غلط کیویں نہیں کردی پئی؟ توں علی میرا تھوڑا جیہا ایمان رکھیا۔ توں مذاق توں ہی آکھے چا بھئی ہالا ٹھیک ہے، اپنی ماں نوں میں سمجھائینا۔ توں تے دو کچھ کی جواب دتا کہ میں کیویں انج کر سکدا، توں ضد چھڈ دے۔ اے ضد نہیں، میری مجبوری ہے۔ مذاق توں آکھن دا مطلب اے ہوندا کسے نوں امید لا چھڈنی کہ میں تیرے نال ہاں بھائی ٹھیک ہے، میں اے کرساں۔ امید میں تینوں لاونا نہیں چاہندا۔ میں آہنا ساڈا جیہڑا رشتہ ہے نا، او سچائی دی بنیاد تے ہووے، جھوٹ نہ وچ ہووے۔ اس واسطے آہدا۔ میں اپنی ماں نوں سمرن، میری گل سن، میں جیہڑی حقیقت گل ہے نا، رہ تے اتھوں بغیر نہیں سکدا، لیکن اے مجبوری میری ویکھ نا۔ توں میری مجبوری نہ سمجھے، میں تیریاں مجبوریاں سمجھاں۔ پرنی وی جاواں تاں وی تیریاں مجبوریاں سمجھاں۔ میری ماں اتھے موئی پئی ہووے، دوئے دے آواں تاں وی تیری مجبوری سمجھاں۔ میں ایڈی مجبوری کونوں سمجھنی، سمجھ آئی؟ نہ ماں پیو آونا تے نہ بھیݨاں بھرا رل کے جیویں کھان بنے ہویا، میں اپنی ماں نوں کیویں چھڈاں؟ ہن اے تاں کھا لا۔ نہیں، اے میں کونی کھانے، توں ہی کھا۔ توں الٹا روٹی میری کی، میری روٹی حرام کر چھوڑی۔ میں ہن جا کے روٹی کھاونی، ہن میرے ہن سگوں روٹی کونی لانی۔ میری گل سن سمرن، اس گل دا کوئی حل کڈھ لینے ہن۔ ایہدا ایہو حل ہے، یا پرنی کے میرے گھر میرے نال ایتھے رہونا، ہور ایہدا کوئی حل کوئی نہیں۔ توں اپنی ماں نوں نہیں نا چھڈ سکدا، میں وی نہیں چھڈ سکدی۔ ایہدا مطلب ہے کہ توں اس گل دے اُتے فائنل ہے کہ ہن سانوں اگر اس گل دے اُتے، اگر ایہہ گل نہ ہووے تاں توں ایہدا مطلب رشتہ ختم کرن نوں تیار؟ میں ختم کرن کا نہیں تیار۔ سمرن، میری گل سن، اس گل دا کوئی ہور حل کڈھ لینے۔ تے اک ہور حل، شادی کر لینے آں۔ راہندی میں تے اپنی ماں کول آ۔ توں آیا، 2، 3 دن، 4 دن رہ گیا، مڑ گھر وگ گیا، انج کر لے۔ یار، ایہہ وی تاں گل نہیں نا انج ہو سکدی۔ توں آپے ویکھ لے، ہن میں نت جیہڑی ٹرے ہوئے واں، کدے جا رہے جے، ساہورے تے جا رہے، میری سوانی ہور نہیں، تے مڑ مینوں ایہہ دس، شادی کرن دا مڑ مینوں فائدہ کی لبھسی؟ تے مڑ توں کدے ہور دے کر لے۔ ہور کوئی نہیں کوئی بیٹھی؟ تیرے کول تاں ہور والا آپشن ہے، توں تاں مینوں پیا آہنی ہور دے کدے۔ میرا ہور والا کیہڑا آپشن؟ نہیں، نہیں، توں مینوں تاں پیا آہنی ہور کدے کر لا، میں تاں تیتھوں علاوہ کسے تے وسدا ہی نہ۔ اج جیہڑی پرنی کے گھر آ جاوے نا، اوہدے نال کر لے۔ میں پرنی کے تیرے گھر کوئی نہیں آنا، توں ہی میرے گھر آونا۔ کیڈے آسانی نال توں آکھ چھڈیا کہ کدے ہور کر لا۔ توں وی تے گلاں تے منہ نال کیڈی آسانی نال۔ ایہدا مطلب ہے تیرے دل وچ میری واسطے کوئی فیلنگ نہیں، کوئی ایسا احساس نہیں ہے۔ توں انج منہ چڑھ کے، توں صرف اوہ ماں دی گل رکھی ہوئی ذہن وچ۔ ایہدا مطلب ہے تیرے نال نہ میرا ہویا تاں توں ایہہ بھج کے کسے ہور کر لینا۔ تے میں کردی پئی آں۔ میں اسی بندے نال کرنی ہے جس میرے نال میرے گھر آنا ہے۔ چاہے توں ہوویں، چاہے کوئی ہور ہووے۔ جے تیرا دل مندا ہے تے سو بسم اللہ، میرے کول انکار ہی کوئی نہیں۔ مندا تے مڑ علی توں اپنا پچھا جے تیرا دل کر لے، میرے کول۔ ٹھیک ہے، میں اس بارے تینوں سوچ کے میں گھر اک واری گل کر لواں ہور، تے میں اس مڑ تینوں دسیساں اس گل دا۔ ٹھیک ہو۔ ٹھیک ہے۔ ہن آ تے نپ لا۔ نہیں۔ ہن ایسے کبڑیون والی کیہڑی گل؟ نہیں، میں کاوڑ چڑھ آ نپ لا۔ نہیں۔ آ لا، سن تاں سہی، آ لا۔ گھر گل لازمی کری۔ اے آ لا۔ گھر گل کریساں تاں ہی، ہن میں تینوں چھڈ تھوڑی سکدا، راہ ہی تھوڑی چھڈنا۔ چنگا۔ چنگا۔ ہن متھے توں تریڈی تاں لاہ لا۔ توں کاوڑ چڑھا چھڈی ہے مینوں۔ تے توں کون چڑھائی میں؟ میں تاں توں آہنی بھئی میں نہ رہی نہ تے ہر تے میں ٹھڈا ہور وی تے آکھیا نو کہ میں گھر گل کرینا۔ اس ٹائم وی آکھ سکدا۔ توں کوئی ہور شرط رکھیا نا، توں میں نہ آکھیا پوہ دی راتیں دے وچ ایتھے نہ رہی، نال میں نہ لینا۔ توں جیہڑی آ شرط رکھنی، ہن میری ماں وی نہ منے، میرے گھر دے نہ منے تے میری ماں وی نہ، میں وی اپنی ماں توں بنا نہیں رہ سکدی۔ یا توں اپنی ماں نوں مار چھڈ یا میں مار چھڈ، انج کر سکدا؟ نہ توں کر سکدا۔ تیرا دماغ خراب ہے۔ ماواں نوں اسی اپنی شادی پچھے ماواں نوں راہ توں ہٹا سکدے ہاں؟ ہالا، انجے ہن میں کیوں اپنی ماں نوں چھڈ کے تیرے بوہے تے آ کے بہواں؟ وی میری ماں پچھوں مردی رہوے، تکلیف ہوندی رہوے، پانی دی ضرورت ہووے، او ٹھیک ہے، سر اوہدا چکرا جاوے تے دھی کول نہ ہووے۔ لعنت نہیں ایسی اولاد تے؟ پہلے ماں ہے، بعد وچ ہور کوئی رشتہ ہے۔ ٹھیک ہے، ٹھیک ہے۔ سوچ کے دسے نا، نمونہ جیہا نہ ہووے تاں دماغ ہی خراب کر چھوڑیا اس۔ نہید! بہن کدے؟ او کپڑیاں دا پتہ کرن۔ کدوں؟ ملکاں۔ کسے کول آنا اس؟ پتہ نہیں، دس کے کوئی نہیں گئی۔ کیوں، خیر آ؟ ہاں، میرے کول ٹوپا آٹے دا لے آئی آ، مانڈواں، او لین آئی آں۔ اندروں وڑ کے چاہ لے۔ ہیں؟ ہاں۔ میں ٹھیک آں، کہ میں پاگل سمجھے؟ میں کیوں اندر جاواں؟ اچھا، بھائیا؟ میں پاگل ہاں بھئی توں اندر وڑنا تے میں باہر کنڈا دے لینا۔ بھائیا، اج کوئی پتہ نہیں لگدا، دور ہی انج دا، بندہ کوئی وی ویڈیو بنا لیسی۔ میں اندر آٹا لین جاساں، باہر کوئی ویڈیو بنا لیسی، نیٹ تے چاڑھ چھڈیسی تے مینوں کوئی لوڑ ہے بدنام ہوون دی؟ کدی کوئی ویڈیو بناون والے ایڈے چگا لین پیا نا، تیری ویڈیو ہی بنا لینی۔ کیوں، مینوں کی ہے؟ تیرے نال تے سوہنی آں۔ سوہنی گھوڑی دا تاں رولا میں کہتا، میں تاں عقل والوں گل کیتی۔ میرا نا عقل بالکل ٹھیک ہے، توں اپنے عقل دا علاج کروا۔ گھر تیرے بندہ کوئی نہیں ودا تے مینوں پیا آہنا اندروں جا کے۔ تینوں میں سد گھلیا ہے۔ تے ہن کی تھانوں جیڑھی شے دیوی وے، او لین وی نہ آوی وے؟ او جیڑھی شے میری بہن نوں دتی ہے، میتھوں کیوں منگدی ہو؟ تے گھر بیٹھا نمونیا توں ہے تے تینوں ہی آکھنا۔ آ جاسی تے لے جاویں۔ ہلا ہک گل تے دس۔ خیر ہووے۔ کسے بہانے توں کھلوونا ہے تے ہٹ کے تے چولا چا پڑنے تے آکھنے، "آ لو میرے واجد بکھی پیا۔" مینوں پتہ۔ ترٹے میں تے نہیں جی دسدی۔ تے مڑ میں جو آہندا پیا، میری بہن کوئی نہیں ودی، ہک گل تے دس، ہن پچھ، جلدی پچھ۔ دی گل میں پچھنی ہے۔ ہاں۔ تیری اج حالت ویکھ کے میں ویسے خیال آیا کہ تیری حالت نوں کی ہے؟ کی بنے؟ ایہہ پتہ نہیں کیویں ہویا بیٹھا، کی ہویا، کسے کٹیا ہے؟ کیوں، اللہ معافی۔ لگدا ہے تیری اکھیں ویکھ کے، روندا کیوں بیٹھا؟ او توں کی بڑے لئی ودی میرے ہنجو پجک؟ نہیں، ٹشو دیساں۔ ٹشو دیسیں۔ دس تے سہی ہویا کی؟ چلو، ہر نال میں تیار ہاں۔ باقی جے ہن ویڈیو کوئی نہیں بنیندا پیا، بھئی آ دمی جی کھلوتی گپاں مرے، ہن ویڈیو کوئی نہیں بنیندا۔ تیرے تے میرے وچ ڈھیر سارا فاصلہ۔ ہن جے میں اتھوں وگ جاواں، تاں وی بندے آکھنا، "اے اپنے گھروں پہلے نکلیا، پچھے سبو نکلی۔" تاں وی رولا میرے گل تے بن گیا۔ اے میں گل دسو، اے جیسے تیری بہن ساڈے گھر جاندی ہے، اساں تے کدی وی نہیں آکھیا بھئی رولا بندا پیا، تہاڈے گھر ڈھیر رولا بندا۔ ہن او جو ودی کوئی نہیں تے توں آ کے تے تکرار تے شروع ہو گئی۔ تیرے نال کیندا دل کردا گل کرن نوں؟ نمونہ۔ ہائے، کسے دا وی نہیں کردا۔ کسے دا وی نہیں کردا۔ میں تے ویسے میں ویکھیا ای جیہڑی سمرو کول، جیہڑی سمرو تیری کونج کے آبداناں تے لیندی ہے نا، میں دو ترے واری تینوں ویکھیا۔ اس توں میں پچھیا بھئی تینوں کی بنیا؟ کجھ وی نہیں ہوندا۔ ہیں؟ او کجھ وی نہیں ہوندا۔ ایہہ گلاں ہی گلاں، دانتاں لاہن، ایہہ کیہڑی شے لاہن والی؟ ویسے مکھی لاہندے، لاہی جاندا۔ نہیں، اک گل تے دس۔ او جو تیری اتنی وار داناں تے لیندی، توں مڑ وی اوندے مگر مگر، مگر مگر ٹریا ودا۔ رولا کی؟ کوئی ہور لبھ لا، ایڈیاں سوہنیاں سوہنیاں چھوہراں۔ توں وی کوئی ہور لبھ لا، کمانداں دے وچ، راہ دے وچ میں ادھر پٹھے پیا کریندا، جس علی خان نوں ڈکی کھلوتی آں۔ چنگا کوئی وی نوں ہوندا۔ اپنی واری آئے، اپنی واری آئے۔ تے کیوں، میں علی خان نوں پسند کردی آں؟ اوئے بھاگ جا، خدا دا ناں، ایہہ ترانہ باہر جا کے کسے ہور نوں سنا۔ جے تیری گل سمرو والی میں جا کے باہر کسے نوں دس چھڈاں تے مڑ کی؟ ہر نوں پتہ بھئی میں بے عزتی کرینا اس کولوں، ہن دس۔ ایہہ تے ویسے صحیح گل ہے بھئی ہر نوں پتہ ہے سمرو تینوں پیار کوئی نہیں کردی، لیکن بے عزتی تیری لازمی کردی۔ کوئی تے میرے نال کردی ہے نا، بے عزتی تے کردی ہے نا۔ ہاں، بے عزتی۔ کدی علی خان میری بے عزتی کیتی؟ ارے کہ میں ذلیل وی کرے۔ اچھا، جس ویلے اس آکھیا دفع ہو جا، ایہہ بے عزتی نہیں؟ اس تے او تے مینوں پیار توں آکھیا۔ میں وی تینوں پیار توں آہندا بھئی دفع رائٹ، کوئی اتوں آ جاسی تے میں بدنام ہوواں تے تھوڑا سمرو مگر ہوواں۔ ہاں؟ ہاں۔ نمونہ جیہا۔ اے عجیب گل، اک شے دے کے اپنی لین آؤ تے او وی اتوں رعب جھاڑ دین۔ نمونہ۔ اوئے ہوئے۔ کدھر جاؤں میں؟ کدھر آئے نے یار، بس کھوتے رڑ کھلاروں۔ اور سنا، کیا حال؟ ٹھیک ٹھاک۔ یار، کی گل ہے، اج پریشان پریشان لگدے ہو؟ اور ایتھے آ کھلو۔ یار، پریشان اسے واسطے ہی آں، تینوں پتہ تے ہے ساری ٹینشن the. تینوں پتہ ہے اس ٹائم تے میں سمرو دے مگر ہونا۔ ہاں، اس ٹائم تے تاں ہی ہوندا۔ تے یار، گل ایہہ ہے کہ پریشانی بڑی بنی کھلوتی ہے۔ گھر جاواں تے گھر امی نال او گل نہیں کر سکدا۔ تینوں پتہ امی نوں، او سمرن میرے نال ایہہ گل کیتی، اس آکھیا بھئی توں ساری ٹینشن تے بلکہ بس یار تینوں ساری دسی ہے۔ ہاں۔ اگے او آہدی بھئی توں گھر جوائی بن کے، جوائی، ہاں، گھر جوائی بن کے رہو تے مڑ ٹھیک ہے۔ جو اگر گھر جوائی نہ بناں تے مڑ او آہدی بھئی میں اپنی ماں نہیں چھڈ سکدی۔ یار گل سنے نا، او وی اپنی گل تے سچی ہے، ٹھیک ہے نا؟ ماواں جیہڑیاں بار بار نہیں لبھدیاں، ٹھیک ہے نا؟ او اپنی گل تے جیہڑا نا، او وی اپنی یار، تیری گل توں صحیح پیا نا، لیکن ایہہ مینوں دس، میں سمرو توں بغیر میرا وی تاں گزارا نہیں نا۔ اگے تاں چلو جویں وی گل آ، امی گل کر چھڈی، تے ہن میں اس توں بغیر میرا وی گزارا نہیں ہوندا۔ توں مینوں ایہہ دس، میرے گھر کیہڑا کوئی بندہ بیٹھا ہے؟ کوئی نہیں نا۔ میں اپنی ماں نوں کیویں چھڈ کے تے انہاں دے گھر وگ جاواں؟ تے اگوں مڑ میری ماں وی ضد لائی کھلوتی، او آہدی میں تیرے نال اوہدے کوئی نہیں جاونا۔ جویں اوہدی ماں ضد لائی کھلوتی کہ بھائی میں وی اوہدے چھوہر ول کوئی نہیں جاونا۔ تینوں پتہ تاں ہے بھئی ساڈا معاملہ جیہڑا ہے نا، او اسے چاچے دے گھر اسی رہندے آں۔ پتہ ہی نا اس گل دا۔ ہاں، ایہہ پتہ۔ ساڈا او ساجھ کھاتے والا کم ہے، ساڈا گھر انہاں دے نال جڑیا ہویا ہے۔ اگر میں گھر چھڈ کے جاواں تاں پچھوں انہاں میری ماں نوں طعنے مہنے مار مار کے تے مار گھتنا۔ میں وی نہیں چھڈ کے جا سکدا۔ ایہہ مسئلہ ہے یار اسد، میں آپ بہوں پریشان ہاں۔ دس میں کی کراں؟ ہن سمرن نوں وی نہیں چھڈ سکدا۔ سمرن۔ ہاں میری ماں۔ پورا میرا پتر آئے ویکھے نا، آئے نتور جئی آ، چھلی کلی آ، ویہدی پئی ہے، کیوں کٹے نا میرا، مینوں نظر نہیں پئی آندی کاشا۔ اے اماں۔ اک منٹ۔ ایہہ لے کٹی گئی۔ ہن سکون ہے؟ ہاں، ہن ویکھاں اے۔ میں تاں تینوں چھلا آن دینی آ، او لاہ کے ایہدے چ پا کھا، اس چیچی انگل۔ نہیں، میرا پتر لوہے دا چھلا ہوندا ہوئے تے اے چاندی دی مندری ہوئی ہے تے او میں تینوں آن دیساں۔ اللہ جانے تے جا دے اسے اس دی آئی تے۔ مڑ اے نتھوراں پکنیاں بند ہو جاسن، میں جاندی پئی آں۔ کپڑے وی دھوتیاں وا تھوڑے جیہے ہن۔ دھپ ڈاڈھی ہے۔ کوئی نہیں اماں، دھپ ڈاڈھی، مڑ دیگر ٹائم پٹھیاں وی نکلنا ہے۔ کپڑے چلو کتنی دیر تک دھپ جاسن، سک جاسن۔ مڑ وی اج وی دھونے، کل وی دھونے، دھو ہی چھڈاں پراں۔ آہدی تے صحیح پئی ہے، دھپ تے چنگا ہی ہے، جیہڑا کم ہو جاوے او بہتر ہوندا، پر میرا پتر توں اگے روٹی وی توں پتہ نہیں تینوں کے مسئلہ بنیا، روٹی وی توں کھائی نہ کھادی۔ تینوں میں آہدی رہی ہاں کھا لے۔ دل کوئی نہ روٹی تے، میں روٹی آ کے شامی کھا لیساں، ایویں نا سر نوں پیڑ جئی آ، دل کوئی نہ روٹی تے۔ نیندر وی کوئی نہیں آمدی پئی مینوں، تاں میں کہیا چلو جانی آں کپڑے دھو آنی آں۔ آ وی چلو، اے وی نیندر نہ آوے تے چلو کم دے دھیان نہیں لگی رہنا۔ تے کی ہن مڑ؟ ایتھے میرے کول باہر ہو جا۔ تے میری ماں، میں تیرے کول ہی بیٹھی آں، تے میری گھر ہی ودی آں۔ کپڑے دھو پوسن خیر۔ تینوں کی بنیا؟ تیری طبیعت نوں کی بنیا؟ دس۔ پتہ نہیں آ، ویکھ نا، ہتھ لا مینوں۔ اے میرا دل گھٹدا بیٹھا، اللہ خیر کرے۔ تینوں میں او دیواں نا دوائی؟ کیلشیم دا پتہ میں اگے لیا۔ سچی لیا؟ میرا مینوں پکا پتہ ہے، توں ویٹ چھوڑیا ہونا ہے۔ ہنے میں لے آونی آں، پیوینی آں، میرے سامنے پی۔ میرا پتر، دوائیاں کھا کھا کے اونج بیڑی بڈی پئی ہے میری۔ تے اماں، اوہدے نال ہاں نوں سکون ملدا ہے، جیہڑا میدے تے باہر جیہڑی تینوں سوڑ گھابر پئی کھلی، تینوں سکون آوے۔ میں کائے نہیں سوڑ گھابر، میں سوڑ گھابر، بس توں میرے کول بیٹھی رہ۔ ہلا ہن میں بیٹھی ہاں تیرے کول۔ ہن جیہڑا ڈھیک کپڑیاں دا لگا کھلا، اگوں موسم ہی چینج ہو گیا، میں کھیس وغیرہ سارا اتنا گڈر بن کے کپڑیاں دا لے گئی ہاں، مینوں او تاں دھوون دے۔ مینوں پتہ ہے بھئی توں جیہڑی ضد تے اڑ جاویں توں او کر کے کھلووݨی ہوندی، مینوں پتہ ہے توں ویہݨا ہے توں دھووݨے لازمی۔ ٹھیک ہے نا؟ ہلا ونج مڑ دھو آ، ونج بھج وگ۔ میں پانی وی بھری لیا سمدی واری۔ ہاں۔ تے توں ہن پتہ کی کم کرنا ہے؟ ہاں۔ منجی اندر گھتی پئی ہے۔ اچھا۔ پکھا لگا پیا ہے۔ ہاں۔ چپ کر کے سیں جاونا ہے۔ ہاں، گنگے بختیار سیں پواں، ہاں۔ اوہ گل ہے نا بھائی۔ تے ڈاکٹراں جو آکھیا کہ جتنا آرام کرسیں اتنی تیری ماں سکون وچ رہسی، مینوں تیرا سکون چاہیدا۔ توں ہس کھیڈ، توں ہن ویکھ کتنی ٹھیک ہے، میں نہیں انہاں نال ہور فٹ ہو۔ ہاں، آ جیہڑا ملک کن دھری رکھ ودا ہے نا کہ سمرو دی ماں مرو ہے، شودی اتنی بیمار ہے۔ پچھلی حیاتی فیشن کرا مارے نی، ہیں؟ پچھلی حیاتی آنی سوہنے کپڑے وی پا، سوہنی جتیاں وی پا، سوہنیاں والیاں ہی پا کے ٹور، پتہ نہیں توں میرے نال کرو کی ہے۔ تے چنگا نہیں، ملک نوں ساڑی ساڑی رکھدی آں، ملک ایویں دا رہسی نا، ویلا سمرو دی ماں ہو کے اگلی کڑی بنی رہندی۔ اگلے آکھسن بڈھی گھوڑی تے لال لغام، سر چٹا ہے، ہیں؟ تے لا اندازہ بھائی۔ انہاں تے ماں پیو دی قدر ہی کوئی نہیں۔ جتنی ماں پیو دی خدمت کرنی ہے، تے اتنا اللہ پاک صلہ دیسی۔ ہن میں تینوں جتنا سکون دیساں، جتنا تینوں بنا ٹھنا کے رکھساں، اللہ پاک اگاں میرے گھر اتنی آسانیاں پیدا کرسی۔ ہاں، کم آیا جیہڑا اے کردی پئی ہے، اتنا لوڈیا رکھی کھلوتی ہے۔ کل پرنا میری ماں پرنی کے میں کدائیں وی نہیں جانا، میں تیرے کول ہی بہنا ہے، تیرے نال ہی رہنا ہے ساری زندگی۔ او کملی ہے سمرن، توں تے میرے گھر دا بخت ہے۔ توں تے میری دھی، توں پتر، توں گھر والا، توں میرے تیرے نال بہوں سانگ ہے۔ تے مڑ میں تے کسے کسے ٹائم میں اک پونی آں، میں آنی سارا دینہہ ابھردا ہے تے لہہ جاندا ہے تے توں ساری دیہاڑ کسلے کہی موڈھے تے، کسلے ڈوراں دی، کسلے کپڑے دھو، گھر دا وی کردی ہے، مینوں فکر لگی رہندی ہے۔ میں آنی آں بھئی کسے ویلے چند گھڑیاں میرے کول سکون نال بہہ جاوے۔ جیلے دمی اٹھینی ہے نا تے چاہ پکینی تے ہس کے آنی ہے نا، سمرو پتر ہور چاہ دا کپ دے۔ ہاں، تے میرے اے تھکیڑے لہہ جاندے، میں کم کرن جانی، پتہ ہی کوئی نہیں لگدا، انج کم مک جاندے ہن۔ میرے تے گھر دی توں رونق۔ تے تیری رونق مکن ہی نہیں دیونی۔ جے اسی پرنیونا ہے نا، اتھے میرے نال رہنا ہے۔ او کملی اے، دھیاں گھر رکھن دا مال ہووے ہا، تاں ہر کوئی کھاوے ہا، ہیں؟ میں تیری دھی نہیں، میں پوتر ہاں۔ پوتر بھاویں لکھ واری۔ نہ، نہ، میں تیرا پوتر ہاں، توں دھی نہیں پرناونی۔ توں گھر نونہہ لے کے آونی ہے، سمجھ آئی؟ ہاں۔ ہن میں کپڑے دھوتی آواں تے توں اندر جا کے انہاں دھپ تے نہ بیٹھی رہویں۔ آ اندر رکھ چھڈیں، بال چا کے لے جاسیں۔ کیڈی سیاݨی ہے تے کیڈی سجھڑ ہے۔ آہدی اے، نویں گل سنو ہن، آہدی اے بھئی گھر جوائی، ایہدا دل ہے کہ گھر جوائی بݨاویے۔ کملی کائے مننا، گھر جوائی انج بݨدے ہووے نا تاں ہر کوئی بݨائی بیٹھے۔ شکر ہے کپڑے دھوپ گئے ہن۔ گوہا چاونا، او تھپنا۔ صابن میں لائی رکھدا، توں اچھالی رکھ مڑ، ہیں۔ جیلے وی آیو نا، اس ٹائم تے آیو جیلے میرے کم مک جاندے ہن۔ تے توں اینوں ایسے توں آکھیا توں پہلے سدا لیا کر۔ میں نیٹی تیری ضرورت پئی کدی نہیں تے مڑ تیرے ول پہلے بندہ گھلاں، تینوں مڑ سداواں، ایڈا ٹائم ضائع کراں۔ توں اینج کر۔ ایڈا فضول ٹائم تے میرے کول ہے کوئی نہیں۔ مینوں نال رکھ لے۔ ہائے، نال تے میں لئی ودی آں جس نوں، اس توں علاوہ کسے ہور نوں نال رکھ ہی نہیں سکدی۔ نال او ہوندا ای جیہڑا نال کھلوتا ہووے۔ جیہدی آس ہووے نا بھئی او میرے نال ہے تے ہووے دور، او نال نوں ہوندا۔ او آس نہیں میری، او میری امید ہے۔ چھوہر پئے آہندے آن بھئی کل مچھیاں نپ کے گئے۔ پتہ نہیں، نپ کے گئے ہوسن۔ میرا سائی دے چھوہراں نال خیال ہوندا، میرے اپنے سہ دھندے ہن، میں ویہلی نہیں منہ تیرے آکھوں۔ بھئی کون کی کردا پیا ہے، کون کتھے بہہ کے گپاں پیا مریندا، کون کیہدے کول کھلے، تیرا کم ہے، میرا نہیں۔ چواواں؟ چا لیساں، جیلے دھو لیا تے کپڑے وی چا لیساں۔ آپ چا لواں؟ نہیں، مہربانی۔ آئی نکل۔ او جیہڑا بھار چاوے، اونوں چاوݨ دتا۔ جیہڑا بھار بندہ اپنا آپ چاوے نا، او بہتر ہوندا ہے۔ اونوں پتہ ہوندا ہے کہ کیڈا وزن ہے میرے سر تے، میں کیویں ٹرنا۔ اگلے دے سر تے چواوے تے اگلا سنیندا جاندا توڑ تائیں۔ او بہوں بھاری آ، بہوں بھاری تغاری آ۔ او گال سنن توں بجائے اپنا بھار بندہ آپ چا لوو۔ جیہڑے ڈھینگی چیندے نا، ہاں۔ او مڑ نہیں دسیندے بھئی بھار آئے کہ ہولا۔ او جیہڑیاں شوق دی اپنے پیندے آ نا تے او ترٹ وی جاندیاں ہن، بہوں چھنکیندیاں تے میں پواؤ کونی تے نہ تڑاؤں آں۔ مہربانی کر۔ بلیندی اگوں۔ چنگا کرینی، پراں ہٹ، میرا دماغ نہ خراب کر۔ مینوں گھر جاون دے، میری ماں میرا انتظار کردی۔ میرے کان تک کھلوتی کوئی نوں، اپنی گو نوں کھلوتی۔ تے کھلی ہیں تے اپنے گو نوں کھلی ہیں، کم میرا میرے کان کھلوتی ہو نا۔ ہن مینوں پتہ ہی لگ جاسی میرے کان کھلوتی۔ خواب وچ۔ اکھیں بند کر کے جے خواب ویکھ سکدا، کوئی اعتراض نہیں میرے۔ دینہہ دیری بندہ ویکھ لوے تے خواب وچ ویکھن دی لوڑ ہی کوئی نہیں ہوندی۔ تینوں ویکھاں نا، ساری دیہاڑ میری انج گزردی ہے کہ جیویں نا موئی تے مکی پئی آں، فریش تے کدی ہوئی نہیں۔ ایڈی گندی شکل میرے اگے لے آؤن۔ اللہ سوہنیا کہ اس بندے نوں تاں دنیا توں چا لے، نہیں میرے مگر دھوکے لا چھوڑی، کوئی ہور بندہ تینوں کوئی نہیں لبھدا۔ اس وقت بیٹا سکون وچ ودی ہونی اے، اس آ کے دماغ خراب کرنا ہوندا ہے۔ آ لے آندیاں لکڑیاں جیہڑیاں تھوڑیاں جیہڑیاں سکیاں اوتھے پئیاں ہن، دوئیاں وی ٹک کے اوتھے رکھ چھڈیاں ہن۔ میں کہ ماں، آ دوائی، دوائی کونوں لئی؟ اماں، جے تک میں تینوں دوائی نہ دیواں، توں اپنے آروں کیوں نوں لیندی دوائی؟ آ ہن چا تاں آندی ہے تے سائیں مریندی تاں پئی آں۔ تے میں تینوں لگے ادھا گھنٹہ پورا ہو گیا، میں گھروں نکلی آں تے میں تینوں آکھیا، اماں دوائی، توں آکھیا میں ہنے لے لیندی۔ اگے لبھی کوئی نہیں، ڈھونڈ ڈھونڈ کے تے ہن آ کے لدھی او۔ تے میں نہ میری ماں داء لایا کر، میں سامنے باری تے رکھ کے گئی ہاں۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ ماسی، کے حال ہے؟ ٹھیک ہے؟ ٹھیک ہے، شکر ہے اللہ دا۔ اچھا، میں نا گلے علی خان، او مینوں ملیا ہے۔ تے او جیہڑا نا بڑا شرمندہ ہے اپنی گل تے۔ او آہندا ہے کہ جویں سمرن نہیں چھڈ سکدی نا اپنی ماں نوں، انج یار میں وی نہیں چھڈ سکدا۔ ٹھیک ہے، جویں او اپنا جیہڑی ہے پتر بن کے اپنا کردار نبھاندی پئی ہے نا، انج او وی جیہڑا نا اپنی ماں نوں نہیں چھڈ سکدا۔ او مینوں ملیا ہے، میں تینوں ایہو دسن آیا ہاں۔ وی جواب دے چھوڑیا۔ ہاں، او شرمندہ اپنے، اس میری سیہ توں گھلیا۔ اچھا۔ آپ نہیں آیا۔ چلو ٹھیک ہے نا، کوئی مسئلہ کوئی نہیں۔ توں انہاں شوقاں نال جدے مرضی پرنی، سانوں کوئی اعتراض کوئی نہیں۔ تو آ کے گل دسی ہے۔ پر ہک سنیہا میرا وی دے چھوڑی علی خان دے طرفوں۔ حکم کرو۔ میں ایہہ گل پئی کرینی آں بھئی، چلو ٹھیک ہے، جویں اونوں ایہہ گل لگی ہے نا، بہتر ہر کوئی اپنا بارے ہی سوچدا ہے۔ تے باقی ایہہ ہے بھئی، اونوں آکھیں کوئی نہیں، خیر ہے، اللہ دی ذات بہتر کر۔ میرے طرفوں علی خان نوں سنیہا دیویں بھئی پریشان نہ ہو، جویں توں راضی ہے نا، اسی اونجے کر لیساں، ٹھیک ہے نا؟ چلو ٹھیک ہے۔ ہاں۔ میں ہن جانا۔ اونوں تاں میں ٹال چھوڑیا۔ تے توں میری ماں اے دس ہے، توں کی آکھیا بھئی علی خان نوں آکھ چھوڑیں کہ بھئی جیویں توں راضی ہے، کل کی راضی ہے؟ او اپنی ماں نوں نہیں چھڈ سکدا تے میں اپنی ماں نوں چھڈ دیواں؟ او کملی ہے، پتہ نہیں میں کدی دا بروٹا بیٹھی ہاں، پتہ نہیں کل مر ویساں مگروں لہہ جاساں۔ جیلے ویلا آیا ویکھیا جاسی۔ فی الحال میں ایتھوں پرنی کے میں کسے دے وی گھر نہیں جانا۔ علی خان نہیں نا شادی کردا، نہ کرے۔ کوئی مسئلہ کوئی نہیں۔ کدے ہور تے پرنیندا، پرنیون دے۔ توں جو سمرن ایہا ہکا گل تے ضد اڑائی ہے نا، جو توں اڑی ہے نا، توں آہنی ہے بھئی او ایتھے آوے۔ ہن میں توں جتنی میں، جویں میں تینوں پیاری ہاں نا، اونجے اونوں وی ماں پیاری۔ توں دھی ہو کے تے میرا پتراں والا فرض ادا کیتی کھلوتی تے او تاں پتر ہویا۔ توں مینوں دس بھئی۔ ٹھیک ہے، او اپنا فرض نبھاوے، میں اپنا فرض نبھاواں۔ مجھی نوں بڈھن مہنا آندا، تینوں سمجھ کیوں نہیں آندی پئی؟ توں ایہہ گل کیوں نہیں سمجھدی؟ میں آ گئی سمجھ۔ اونوں اپنی ماں دی مجبوری ہے، میں اپنی ماں دی مجبوری۔ او اپنی ماں نوں نہیں چھڈ سکدا، میں اپنی ماں نوں نہیں چھڈ سکدی۔ او اپنی ماں نوں رکھے، میں اپنی نوں رکھدی۔ جتھے میرا سماج بنیا، اوتھے او جاسی، جتھے اوہدا بندا کرے پیا۔ میں تاں نہیں اللہ سوہنے دے اگے دعا کردی ہاں بھئی میرے تاں ساہ جتنے جلدی ہوون نا۔ میری ماں، خدا دا ناں ہے۔ توں میتھوں تنگ ہے تے دس چا بھئی توں میتھوں تنگ ہے، میں مر جانی ہاں۔ اوئے کملیے، میں او نہیں گل، بھلا توں مینوں دس، میں تیرے توں کیوں تنگ ہونا؟ مینوں تنگی اس گل دی، تیرے چار شریک ساڈے وی ہن، اس دے وی ہن۔ او ایہو چاہندا ہے بھئی اک واری پرنی کے میرے گھر آ جاوے۔ بندے آندے ویندے رہندے ہن، کوئی اے میرا پتر ہے، توں نواں رواج انج میں کوئی نہیں کرنا۔ شریک ہے تے شریکاں نوں، شریکاں دے منہ ساری زندگی نہیں بند ہونے۔ انہاں شریکاں نوں ویکھیے تے کی اسی، میں اپنی ماں نوں کلیاں چھڈ کے تے وگ جاواں؟ اک ماں پچھے زندگی برباد کر کے بہہ جا۔ میری زندگی برباد ماں پچھے نہیں ہوندی پئی۔ جے ہوندی ہے تاں ست واری ہووے پئی، مینوں کوئی مسئلہ کوئی نہیں۔ ایہو میری ماں، ایہو جہا پیار تیرے پیر توں ست واری قربان کر چھڈاں۔ کوئی مسئلہ ہی کوئی نہیں۔ کوئی نہیں اپڑدی۔ تیرا بچپن توں میں کیتا ہویا ہے میرا پتر۔ ہیں؟ تے ہن آ جیڑھا چن چڑھدا پیا ہے، ہن جیڑھی گل اس، اے مڑ وی اس دی۔ اس وی اپنی ماں دا پیار رکھیا تے میں اپنی ماں دا پیار نہ رکھاں؟ توں میری ماں اس گلوں پریشان نہیں ہوونا۔ سمجھ آئی؟ نہیں ہوندا تے نہ ہووے۔ چن ماہیا تیرا رب۔ بڑے گانے شانے اکھیندے پئے نو۔ ہیں؟ بڑے گانے شانے اکھیندے پئے نو۔ تیریاں یاداں دے وچ یار۔ میریاں یاداں؟ ویکھے نا، ہن تیری آس تے پوری ہو گئی ہے نا؟ ہاں، میں ساڈی آس نہیں پوری ہوئی۔ میں تے بہت خوش ہاں۔ میں سن لیا ہے تھیں دے وچ نا کہ تیری اور علی خان دی شادی ہے۔ ہاں، تے سارے تھیں نوں پتہ ہے تے سن لیا تے کی ہویا؟ کی ہویا؟ ہویا کجھ نہیں۔ ہاں۔ یار، تینوں اک گل کرنی۔ کر۔ او گل نہیں، پتہ کی ہے؟ توں مینوں ایہہ گل آپ کیتی آ کہ میری شادی علی خان نال۔ توں آپ نہ آکھیا میری شادی اگر علی خان نال نہ ہوئی تے میں مڑ تیرے نال کرساں۔ ہاں، او میں یاد ہے، میں تینوں آکھیا ہی، پر میں پتہ ہی کی ہے، میں مجبور ہاں کہ تیرے نال پہلے علی دا، میں علی نال پیار کردی ہاں۔ راتی میرے پیو مینوں دسیا کہ علی خان آپ آ کے آکھیا بھئی صبا دا رشتہ مینوں دیوو، تے میں اونوں نہ نہ کر سکدی، کیوں میں اونوں پیار کردی ہاں تے میں اونوں بڑا اوکھا اللہ کولوں منگیا ہے۔ اچھا۔ ہاں۔ گل ایہہ ہے، ہک گل تے میرے نال بڑی اوکھی لگدی ہے۔ پر ہک گل کراں؟ کر۔ ہیں؟ کر۔ شادی توں پہلے جیہڑیاں جیہڑیاں گلاں میں توں منوانیاں ہن نا، منوا لا۔ شادی توں بعد میں تیری کوئی گل نہ سننی ہے، نہ مننی ہے۔ ایسے دس جلدی کر، جیہڑیاں گلاں ہونیاں نیں نا، ساریاں کنج کے میں دس۔ میں منن نوں تیار ہاں۔ ہک گل میں تینوں دساں، شرم بڑا آندا پیا، لیکن سن لا۔ توں شرم لاہ کے گل کر۔ ہیں؟ شرم لاہ کے گل کر۔ ایں کرو۔ ہاں۔ شادی جدوں تیری ہونی ہے۔ ہاں۔ جیہڑے منہ لگنیاں دے پیسے اکٹھے ہونے نے نا۔ ہاں۔ او مڑ ادھے تیرے تے ادھے میرے۔ وت روٹی، منہ لگنیاں دے پیسے ادھو ادھ کر۔ ہلا ٹھیک ہے، مینوں منظور ہے۔ منہ لگنیاں دے پیسے ہی نہ لینے، توں ہے ہی پیسیاں جوگا، ٹھیک ہے، سارے پیسے لے لویں۔ میں ویکھے نا، میں تاں گل او کیتی ہے بھئی چلو توں میرے نال نہیں پرنینا، علی خان نال تاں پرنیندی پئی۔ میں تاں اس واسطے آکھیا چلو منہ لگنیاں دے پیسے ہوسن، ادھے توں لے جاویں تے ادھے میں لے جاساں، میں تاں اس توں آہدا پیا۔ توں سارے ہی لے جاویں تے شادی توں پچھے میرا پیچھا نہ کریں کہ تیری وجہ توں میرا گھر نہ خراب ہووے، ٹھیک ہے؟ تے ہن میں جانی آں، میں جا کے علی خان نوں ویکھنا، تے مونا راہ ٹکر گیا۔ سمرن، تراہ کڈھ چھڈیا ای میرا۔ ہلا، تراہ نکل گیا؟ توں جیہڑا تراہ کڈھیا، او تراہ ہی کوئی نہیں۔ توں مڑ چھوہر دے ہاسے سنیہا دے گھلیا، کیوں نہ کہ میں شادی نہیں کر سکدا، میری مجبوری ہے۔ آونا تاں میں آپ ہی آ، پر میں تینوں سچی دساں، میرے کول تیرا سامنا نہیں ہوندا پیا۔ توں مینوں ایہہ دس بھئی توں چھوہر ہو کے تے توں گل کردی پئی اپنے گھر دے بارے، تے میں مرد ہو کے اس گل توں کیویں مکر جاواں؟ ہلا، پیار مینوں تیرے نال بہت زیادہ ہے، میں تیرے توں بنا رہ نہیں سکدا۔ سمرن، میں تینوں ایہو پیار آ بس۔ میں تینوں صحیح آہدا پیا، حقیقت گل ہے، مینوں تیرے نال پیار ہن وی اونجے آ رہیا ہے۔ کوئی نہیں پیار۔ میں مکردا نہیں پیا، لیکن میں وی گھروں مجبور ہاں۔ تینوں پتہ ہے ساری گل دا کہ میں وی اپنا گھر نہیں چھڈ سکدا، اپنی ماں نہیں چھڈ سکدا۔ توں دھی ہو کے پتر والی ذمہ داریاں نبھینی تے میں پتر ہو کے کیویں چوڑیاں پا لواں، کیویں پچھاں ہٹ جاواں اس گل توں؟ سمرن، میرے کول ہور حل کوئی نہیں، میں تاں واسطے تینوں آکھیا۔ ہر کسے مینوں ایہہ سمجھایا، انہاں آکھیا ماواں مڑ مڑ نہیں لبھدیاں، سوانی لبھ جاندیاں، بندے اگے وی تاں پیار قربان کر چھڈدے نیں ماواں تے۔ میں اس واسطے تے ایہہ ویکھ، یقین من جا، میرے دل وچ تیری واسطے کوئی نفرت نہیں آئی، کوئی ہلے وی اونجے پیار۔ تینوں پتہ ہے، جدوں تاں تینوں میں جواب دتا، میں تینوں کتنی واری لک کے ویکھیا، توں نوٹ کیتا کہ نہیں کیتا؟ پتہ ہے مینوں، جیہڑا توں مینوں ویکھن آیا، جیہڑا توں بس نا، ماں دا صرف توں بہانہ بنایا، تے رشتہ لبھ گیا ہونا، تیری اوہدے ہاں ہو گئی ہونی ہے، صرف توں جان بوجھ کے ایشو بنایا کہ چلو ماں دی مجبوری مگروں لبھ گئی ہونی ہے، اوہدے نال گل بات۔ کی مطلب، کون لبھ گئی ہونی؟ کیہو جہی گلاں کردی پئی؟ پتہ ہے مینوں سارا۔ کی پتہ ہے؟ صبا نال ہو نہیں گئی گل، اوہدے گھر تے ہی رشتہ چلا گیا، صرف نیت خراب آ تیری۔ او جس ٹائم توں ایہہ گل کیتی نا، میں اپنی جا کے ماں نال گل کیتی تے او صبا نت دیہاڑی او پھیرے لنڈیاں پھیریاں گھر لیندی ہے تے امی اوہدے نال گل کر کے تے اس نوں آکھیا ہے۔ میں کوئی نہیں اس گل دے وچ آمین کیتی۔ تے ہلے تائیں وی میرا اوہدے واسطے کوئی دل نہیں ہے۔ امی گل کیتی کھلوتی، تیرے نال وی میری ماں گل کیتی آ، تے جیہڑے میرا تیرے نال میرے کن وی دل کوئی نہ، تے ماں تیری گل کیتی ہے۔ ہن تیرے نال میرا جوڑ پیار بن گیا تے ہن میری ماں اوہدے نال گل کیتی۔ صرف علی میری گل سن، نیت خراب ہو جاوے نا، تے جیڈا آسان رستہ ہووے نا، او وی مشکل لگدا ہے۔ تیری نیت خراب آ اوہدے کن۔ توں ماں دے وچ ایشو رکھ کے نا، توں آکھیا بس میرے نال وی تیری جس ٹائم تیری ماں گل کیتی، میری ماں ہاں ہو گئی، تیرا دل بن گیا میرے کن۔ ہن تیرا دل جس ٹائم دی تیرے مگر ٹری، تیرا دل ہن اوہدے کن بن گیا، توں آکھیا بس میری ماں دی مجبوری ہے۔ بس، ہو گئی گل۔ توں میری گل سن، میں تینوں اپنا دل چیر کے نہیں وکھا سکدا۔ میں ہن تاں ظاہری گل، تیرا بندا ہن تاں گلاں کرنیاں ہوئیاں۔ ہاں، میرا تے بندا ہی نہیں، کیونکہ میں کیوں گل کراں؟ کیہڑی وجہ توں گل کراں؟ توں میری، اک منٹ، میں اپنی ماں دی گل کر چا۔ کدی توں میرے نال پیار دا اظہار کیتا ہووے، کدی توں ایہو جہی کوئی گل کیتی؟ ہمیشہ میں ہی کردا نا۔ تے توں مڑ میرے اُتے الزام کیویں دے سکدی؟ توں بندہ توڑ گھر ساڈے گھل کے انکار کیتا کہ میرے ولوں نہ آئی نے، تے میرا کوئی حق نہیں۔ میری گل سن، میرے کول ہور حل کوئی نہیں۔ میں ماسی دی نظر اکھ چ اکھ پا کے گل نہ کر سکدا تے نہ تیرے نال گل کر سکدا۔ بس کر علی، میں جاندی آں تیریاں گلاں نوں۔ ہالے تے بندے نوں گھلیاں 2 دن وی نہیں ہوئے تے رات دے وچ رشتے دی وی گل ہو گئی۔ اے نیت خراب آ کہ ٹھیک آ؟ صرف تیری نیت خراب آ، تینوں میرے نال پیار کوئی نہ، صرف سب کوڑ آ۔ تو اس ٹائم تو نہ سمجھ سکدی، تو سمجھن دی حالت وچ ہی نہ۔ بالکل نہیں سمجھ سکدی میں۔ اے ویکھ لا، میری گل سن، میں تیرے نال کوئی غلط نہیں کیتا۔ میں تیرے کول معافی مڑ وی منگدا پیا، کیونکہ میں تیری تیں دی مجبوریاں ویکھ کے میں تینوں چھڈیا، کیونکہ تو اگر آ ویکھ میرے ہتھ بدھے ہوئے۔ تو ہن میرے تینوں اس طرح دا بندہ کوئی وی نہ لبھنا ہے، ذہن وچ رکھیں۔ جویں تو چاہندی پئی ہے نا، میں تینوں آہدا پیا، تینوں ایندا بندہ کوئی نہ تیری مرضی دا لبھنا۔ مینوں پتہ ہے، تینوں تاں لبھ نہیں۔ تو اگر اے آکھیا اچھا نا، ٹھیک ہے، تو اے وی تاں حل کڈھ سکدی ہے۔ تو آکھیا اچھا ہلا ٹھیک ہے، ہک ہفتہ اسی تیرے گھر جا کے رہساں، ہک ہفتہ جیہڑا۔ میں آکھیا نا۔ کدے آکھیا ہی؟ ہلا ہن تینوں راہ لبھ نہیں گیا، اے نکلدا۔ ہن نہ میرے راہ تے تو آونا، نہ میں۔ میں مڑ وی تیری واسطے دعا کرساں، پیار کردا نا تیرے نال، میں مڑ وی تیری واسطے دعا کردا کہ اللہ پاک تینوں ہمیشہ خوش رکھے۔ تے جیہڑی تیری خواہش ہے، تینوں اس دی خواہش تے نہیں، اگے کی ہوندا؟ اگے نہیں لگدے لوکاں نوں پیار؟ کی ہو گیا؟ کجھ وی بندہ گھراں دے ہتھوں مجبور ہو جاندا ہے۔ اگے بندے نوں صحیح مجبوری۔ مجبوریاں تے پیار دے وچ۔ میرے گھر دے سارا ذمہ وار میں ہاں، میں اس واسطے اپنی ذمہ واری توں پچھے نہیں ہٹ سکدا۔ علی، ہن میرے کول نا دور چلا جا، اے نہ ہووے کہ میرا بہت دماغ خراب ہویا کہ میں کد دے سر ماراں۔ اگے وی تیریاں گلاں توں میں تاں اتھوں دور ہو گیا۔ ہاں، دور ہو گیا، چنگا کیتا ای۔ جیہڑے مسیتاں وچ کھلو کے منگی وین نا، او دویاں دیاں قسمتاں چ نہیں ہوندے۔ آ گئی سمجھ؟ آ جیہڑا ہے نا، مسجد دے جس کم شروع ہویا ہے نا، مولوی آکھیا بھئی ہک ہک دیہاڑی لاؤ، تے میں دو دیہاڑیاں لائیاں۔ مولوی اتے پیسے دتے ہن تے میں آکھیا پیسیاں دی کوئی لوڑ۔ میں رب دے گھر دی ونگار کڈھی تے ہک ونگار گھت سٹی۔ ہن تو کی آہنا کی ایں؟ کیوں میرا راہ ڈکیا؟ راہ میں کوئی نہیں ڈکیا، تیرا راہ آمدا ہی میرے ول پیا۔ میں اللہ کول تینوں منگیا تے اس دے سٹیا۔ جے علی خان ہوراں دا کوئی نہیں قصور۔ جے تو اللہ کولوں مینوں منگیا ہے، ہاں، تے ہن تینوں میرے نال میرے گھر آنا پوسی۔ کوئی رولا کوئی نہیں، تو جتھے رہویں نا، میں تیرے نال، تو میرے نال ہو بس۔ میں اپنی ماں نوں چھڈ کے کدائیں وی نہیں جانا۔ میں تاں ہر شے چھڈ کے تیرے کول آ جاساں۔ چل ٹھیک ہے، آ جا۔ مگرے رہواں۔ ہاں۔